جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی. نبی پاک نے جدو دنیا تو پردہ فرمایا میں کتابہ پڑھیا جڑے صحابہ کھڑے سن بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن اٹھ نہ سکے. کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے. حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نبی پاک دے وصال پاک دے بعد مدینے دی گلیاں چ پھردے نے روندے تے نکے نکے بچیاں نوں سینے لگا کے فرماندے نے کدھر میرا محبوب ویکھیا جی. نبی پاک دا ذکر سن کے بچے رون لگ پیندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نوں حضور ملے تے مینوں بھی ویکھایا جی. حضرت صدیق اکبر دی حالت ہوگی سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے. شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزارے تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھ رہا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے. حضرت عبداللہ بن زبیر اس ویلے عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نوں پانی دے رہے سن. جوان پتر نے جا کے آکھیا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی. صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا. آسمان والی نگاہ اٹھا کے کہنے لگے جڑا تیرا محبوب ٹر گیا تے میں تیریاں اکھیاں دا کرنا بھی کی ہے. انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسے ہور نوں نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے. اکھاں نبی نہ ہوئی انہاں نوں ماہی دے بعد کچھ نظر ہی نہیں آندا. او اونٹنی جدے تے میرے نبی پاک سفر فرماندے سن جدا نام سی غضبا. او اونٹنی تے نبی پاک دی قبر انور کو بیٹھی رہی تے روندی رہی نہ کچھ کھاوے تے نہ پیوے. سرکار نظر ہی نہ آئے تو انہیں مدینہ دے ایک کھوہ چ چھال مار کے جان قربان کر دی. نبی کریم دا گدا یا فور جدا نام سی جدے تے سرکار سواری فرماندے سن. او 3 دن مدینہ دی گلی چ روندا پھردا رہیا تے حضور نوں ڈھونڈدا رہیا. بے زبان کسی نے پوچھ نہ سکیا کہ قبلی والے کتنے نے. پر سرکار دا ہجرت تے وچھوڑا برداشت نہ تے مدینہ دی دیواراں نوں ٹکرا مار کے انہیں مدینہ دی گلیاں چ جان قربان کر دی. لالیاں والے من سچی دسو جے غلاماں تے جانوراں دا وچھوڑے چ آ حال ہے نبی دی بیٹی دا کی حال ہویا ہوے گا. نبی پاک دے دنیا تو پردہ کر تو بعد سیدہ فاطمہ الزہرا 6 مہینے زندہ رہی. اور یہ بھی یاد رکھے گا حضرت فاطمہ الزہرا دنیا تو کوئی وڈیری ہو کے نہیں گئیاں. آپ نے جس دن دنیا تو وصال کیتا اس دن آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سی. حضرت سیدہ فاطمہ الزہرا این جوانی چی دنیا تو ٹر گئی. آپ دے دنیا دی جامت تو اور کوئی وجہ نہیں, ایک کوئی وجہ کہ باپ دا وچھوڑا ہی برداشت نہیں ہو رہا. 6 مہینے زندہ رہی نبی پاک تو بعد کسی نے 6 مہینے چپ کیتا نہیں ویکھیا. دن بھی رونا تے رات بھی رونا, نہ کچھ کھدا نہ کچھ پیتا. 6 مہینے لگاتار روندیاں رہیاں. تے مدینہ دی عورتاں آ کے کہندیاں فاطمہ یا صبح رویا کرو یا رات رویا کرو. تو ہاڈے روما نہ کسی دن ساڈے کلیجے پھٹ جانے نے. کدے تے آرام کریا کرو. تے فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام آوندا سی ماں ہی ٹر گئے. دن بھی رونا تے رات بھی رونا. کدے کدے نبی پاک دی قبر انور تے آ کے لیٹ جاندیاں نے. عرض کر دیا بابا دعا کریا جے تہاڈے بعد میری زندگی کتنے لمبی نہ ہو جائے. میرے کو ایڈا لمبا وچھوڑا نہیں برداشت ہونا. لوگ چپ کراندے نے. عورتاں کے تے فرما دیا لوگو جیڑا غم مینوں لگ گیا نا او غم کدے دن نوں لگ جاوے تے دن بھی رات بن جاوے. فرما دیا لوگو تہانوں نہیں پتا میرے بابا دا وچھوڑا میرے نال کیڑا سلوک پیا کر دے. دن بھی روندیاں تے رات بھی روندیاں نے. لوگ تسلیاں دے دنے تے رو کے فرما دیاں نے ٹر گئے نے اے دل تار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے گھنٹ دیتی دن بھی روندیاں رات بھی روندیاں نے. نوجوانوں روندیاں 6 مہینے گزر گئے. رمضان شریف دا مہینہ آیا. مولا علی فرماتے نے میں گھر آیا ویکھے اج فاطمہ گھر دی صفائی پیاں کردیاں نے. اج بچیاں نوں غسل پیاں آپ کراندیاں نے. اج کھانا بنا کے بچیاں نوں پیاں آپ کھلاندیاں نے. مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں. اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے. مولا علی دا دامن پکڑ کے کمرے چ لے گئی. فرما دیا مولا علی
ذرا پتران نانے دے روزے تے بھیجے آجے نہ دو ضروری گلاں کرنیاں نے مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ جاؤ کہ نانے دے روزے تے ماں لی دعا کر کے آؤ اللہ دعا دی مانو سے دے عطا کرے حسنین کریمین روتے باہر نکل گئی اچانک سیدہ دی طبیعت نہ سادے ہو گئی مولا علی دی گودی جو سر رکھے آؤ روکے فرما دیا مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگ گئی میرے بابا میرے خواب جے آئے میں اپنے بابا نو جپا مارے آؤ عرض کی تھی بابا پردے سنتیاں نہ لینج نہیں کری دو میں تے دنے بھی رونی رات بھی رونی میری امی بھی ٹر گئی میرا ویر بھی کوئی نہیں بابا تسی بھی جدائیاں دے گئے میں دن بھی رونی میں تے رات بھی رونی عرض کر دیا بابا یا تے زارت لے آ جاؤ یا میں نو نال لے جاؤ بابا میں جان نہیں دینا بابا میرا تواڈے پاج دل نہیں لگ جاؤ ہجر تیرا جائے پانی منگے میں خونے نہ دے گیڑا خونے نہ دے گیڑا کی کردہ ہو تینو کول بٹھا کے درد پرانے چھیڑا نبی پاک نے سینے نہ لالیا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا آدھی ماں تیاری کرنا ہے میں سارے نبیانوں لے کے تیری روح دا استقبال کرنا ہے آج جنت وچ روضہ کٹھیاں افطار کراں گے سیدہ فرما دیا میرے بابا دے کول میں ٹر چلیاں اس سپنے اندر میرا ماہی ملے تین گل وچ پا لیاں باواں تے ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں سیدہ نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی میری اج آخری رات میں اپنے بابا کو ٹر چلی مولا علی رو کے فرمان لگے داراؤ اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھلے اپنے جان دیاں گلاں نہ کرتے رہے نکے نکے بچے نہیں فرما دیا مولا علی کی کرو میرا بابل بغیر دل نہیں لگدا فرما دیا میں ٹر چلی میرے بعد میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج مولا علی نے فرمایا ذرا بولو سیدہ نے ہاتھ جوڑ لے نوجوان پہلی وصیت دا ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی میں ٹر چلی زندگی کٹھیاں گزری علی تواڈے بچیاں دی ماں کدے مینوں آواز دتی ہوے میں سن نہ سکی مینوں معاف کر دیا جے کدے خدمت کوتاہی ہوئی ہوے اپنی ذرا نو معاف کریا جے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی مینوں بیوی سمجھ کے معافی نہ دیا جے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیو پر مینوں محمد دی دھی سمجھ کے معافی دیا جے مولا علی دی چیخ نکل گئی ہاتھ کھول کے فرماون لگے زہرا انج دیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرما دیا مینوں کسے کدے نہیں ویکھیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جے میرا جنازہ بے کے کوئی آکھے نہ نبی دی دھی دا جنازہ پہ جاندا ہے تیسری وصیت دا ویلا آیا لوگوں کلیجا پھٹ جاندا ہے نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے فرما دیا میں ٹر چلیاں جنہ دیا ماما بچپن چھڑ جاندیاں او پتر دیواراں نہ لگ کے روندے نے دیاں نکراں چ بیٹھ کے روندیاں نے میں ٹر چلیاں علی میرا حسن روے نہ میرے حسین رونا نہ دے آ جے
میری زینب روے نو میری کلثوم دا خیال رکھے آج اے میرے بعد رہے میری قبر ضرور تڑپ جائے گی فرما دیا مولا علی کل تسا میرے کفن دفن چ لگ جانا ہے پتہ نہیں کوئی انہوں کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاتی بار کھانا کھلا چلیاں تیڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑ زلفاں چ پینی ہے میں انہوں غسل کرا کے زلفاں سوار چلیاں میرے بچیاں رون نہ دیا جائے مولا علی فرماؤں لگے زارا وہ تیری اولاد ہے میری بھی اولاد ہے آخری وصیت ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑے نے فرما دیا علی زندگی کٹھیاں گزاری ہے علی میں تو آڈے بچنا دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جائے اپنی فاطمہ نو یاد رکھے آج میری قبر دے آندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرما لگے تو نبی دی شہزادی سے نہ فقیر جیا بندہ تیریاں خدمتہ نہیں کر سکے آج زارا جدوں بابا کل جاویں علی دی شکایتاں نہ لاویں نہ بڑا فقیر جیا بندہ فاطمہ میرے نبی نو میرا سلام کہہ دیویں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی امام حسن حسین رو دے آگے کہنے لگے اماں اجے چائینہ مولا علی سینے لگا کے فرمائے رو دے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظریں آئیاں انہیں آکھے بچے جلدی جاؤ ماں ٹر چلی جائے جاتی واری ماں بیخ لو اسا پوچھے تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح لینے دعا پترا نے آ کے ماں دے قدماں تے ہونٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی میاں صاحب فرما دینے کہ ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بخشاؤ تے کون کرے رکھوالی آخری ویلے بھی آخری بیلے بھی سیدہ نے اے دعا کی تھی کہ یا اللہ یہ فاطمہ دے جگرات قبول نے تے میرے بابا دی امت گناہ معاف فرما دے